ہائے کاش کہ تینوں میرے اللہ دی طاقت دا پتہ ہووے، توں کتھے رہنا ایں؟ خبردار، جیہو جیہے مرضی تیرے حالات پیدا ہو جان، کسے ساہوکار کول پیسہ نہ منگیا کر، رب نال گل کر۔ اللہ کہندے نیں، توں فقیر ایں، میں سخی ہاں۔ تیرے ورگا فقیر کوئی نہیں، میرے ورگا سخی کوئی نہیں۔ تیرے جیسا سوالی کوئی نہیں، میرے جیسا دینے والا کوئی نہیں۔ آیا کر، میں تاں تیری انتظار کرنا۔ تیرا موڈ اپنے خراب ہوندا، میں تاں ہر ویلے موڈ چ رہنا، میرے بندے نوں کی ہویا، آندا کیوں نہیں؟ میں اللہ دی قسم کھا کے کہنا، اللہ کہندے نیں، لوگ تو نیکوکاروں کو ڈھونڈتے ہیں، مگر میں اللہ گناہگاروں کی تلاش میں رہتا ہوں۔ دل نہ چھڈو۔ تہانوں اعتبار نہیں آندا تے بخاری شریف دی حدیث پڑھ لو، 100 بندے دے قاتل نوں رب نے معاف نہیں کیتا سی؟ کفن چور نوں نہیں معاف کیتا؟ کفل نوں نہیں معاف کیتا؟ کیا اس عورت نوں معاف نہیں کیتا جنہوں وٹے روڑے لگے، سنگسار ہوئی؟ تے صحابہ نے کہیا، تسی جنازہ تاں نہ پڑھے اس عورت دا، جنہوں پتھر روڑے وجے، اوہناں دا تسی جنازہ پڑھ رہے ہو۔ فرمایا، والذی نفسی بیدہ لقد تابت توبۃ لو قسمت علی اہل المدینۃ لوسعتہم۔ مینوں اس ذات دی قسم ہے، سوہنا رسول کہندے نیں، جندے ہتھ وچ میری جان ہے، اس عورت نے ایسی توبہ کیتی ہے کہ اگر مدینے دے گناہگار مسلماناں اتے اینوں تقسیم کیتا جائے، اس اک توبہ نوں، تے ساریاں نوں جنت الفردوس داخل کر۔ توں کم از کم اینی آپ ہی کر توبہ، تیرا 3 سال جوڑ بچ جائے جہنم دی اگ۔ توں کسے نوں کی بخشنا؟